بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرا نام ہے خرم سوہلا تے تسی ویکھدے پئے میرا یوٹیوب چینل خرم سوہلا۔ اج میں ویڈیو لے کے آیا بڑی خاص تے معلوماتی ویڈیو، ماچھیاں دی مکمل تاریخ تے ویڈیو میں اج بنان لگا۔ میں انشاءاللہ امید کردا کہ تہانوں میری ویڈیو پسند ہوسی۔ اگر تسی میرے چینل تے نویں ہو، سب توں پہلے انج کرو کہ میری ویڈیو نوں لائک کر چھڈیا، چینل نوں جیہڑا سبسکرائب لازمی کریا ہے تے بیل آئیکن جیہڑا گھنٹے والا بٹن نوں لازمی دبایا، جیویں ہی کوئی نا نویں ویڈیو آوے تہاڈے تک ضرور اپڑے۔ ناظرین، اللہ تعالیٰ انسان دی پہچان واسطے انہاں نوں قوماں تے قبیلیاں وچ تقسیم کیتا۔ اسی سارے آدم دی اولاد ہاں تے ایہہ رشتہ ساڈا سب توں وڈا ہونا چاہیدا ہے تے بالکل یکساں تے برابر ہونا چاہیدا ہے۔ ناظرین، میں اپنی ویڈیو وچ جیہڑیاں ذاتاں تے ویڈیو بنانا، نہ کسی ذات دی ڈھیر بڑائی بیان کردا تے نہ اوہدی کوئی پستی بیان کردا کہ میں اوہدی تذلیل کراں، نہ ڈھیر اوہدی کوئی خوشامدی ویڈیو بنانا۔ ایہہ محض اک معلوماتی ویڈیو ہوندی ہے جیہڑا تہاڈے علم چ، جنرل نالج چ اضافہ کردی ہے۔ ناظرین، ماچھی قوم مغربی پنجاب وچ جھیور دا متبادل نام ہے، لیکن ملتان، ڈیرہ اسماعیل خان تے بہاولپور وچ ماچھی ذات، ماچھی قوم اک اپنا الگ قبیلہ تشکیل دتا ہویا۔ ناظرین، پنجاب دے شمالی اضلاع دے وچ ماچھی نوں جھیور وی آہدن تے نال مغربی اضلاع دے وچ ایہہ دوویں ناں استعمال کیتے ویندے۔ البتہ پنجاب دے وسطی علاقیاں وچ جتھے مشرقی ہندو مغربی مسلمان نال ملدے ہن، ایہہ دوویں اصطلاحات عموماً الگ الگ طریقے نال استعمال ہوندیاں ہن۔ وسط تے مغرب وچ ماچھی نوں اوہی حیثیت حاصل ہے جیہڑی مشرق وچ جھیور نوں حاصل ہے۔ فرق بس اتنا وے کہ ایہہ صوبے دے اول الذکر علاقیاں دے وچ زرعی مزدوری دا خاصا حصہ سرانجام دیندے نیں، یا کم از کم اپنے روایتی معاوضے دے بدلے وچ نہیں، لیکن کنک تے منجی دی کٹائی دے وچ، منجی دے پنیر دے لان دے وچ، ایہو جیہے دوجے کماں دے موقعیاں تے ایہہ طبقہ جیہڑا وے، اس طبقے دے لوک جیہڑے نیں معاوضے تے کم کردے نیں۔ یعنی کہ جیویں اسی منجیاں چ لاوے لاندے آں، منجیاں لوان دے، منجیاں وڈھان دے، انج اپنا کنک وڈھان واسطے وی اسی لاوے لاندے آں، ایہو جیہے معاوضیاں تے بندے کم کردے نیں۔ لیکن جھیور واسطے اتے دئے گئے پیشیاں توں علاوہ ماچھی خاص پنجاب دے وچ خانسامیاں دا وی کم کردے نیں تے انہاں دیاں عورتاں دائیاں یعنی بچے دی ڈلیوری دا وی کم کردیاں ہن۔ تے نال تہانوں وی دس چھڈاں کہ دائیاں تے انایاں دا تعلق صرف اور صرف ماچھی ذات دے نال ہے۔ انج ہی پنجاب خاص دے وچ جتھے جٹکی زندگی اج وی آباد ہے، اس تے اک مشترکہ چولہا یعنی کہ تندور ہے، جتھے ڈیرے ڈپیریاں دے لوک آ کے روٹیاں لواندے نیں۔ تے نال تہانوں ایہہ وی دس چھڈاں کہ ایہہ تندور شہراں وچ وی ہن اور ایہہ تندور ماچھی چلاندے نیں۔ جیویں مسلماناں واسطے تندور ماچھی چلاندے نیں، انج ہی ہندوآں واسطے ایہہ جھیور تندور چلاندے نیں، روٹی پکان دا کم کردے نیں۔ کجھ علاقیاں دے وچ ماچھی پنڈ دا لکڑیاں وڈھن والے وی ہوندا، یعنی کہ لکڑہارا وی آہدے نیں۔ انج ہی ڈیرے تے کدائیں کدائیں اس نوں مانجھی یا منجھیرا وی آہدے نیں، خاص اس ٹائم یا اس وقت جس ٹائم ایہہ مچھلیاں پھڑدا ہے یا مچھی پھڑن دے پیشے نال منسلک ہوندا ہے۔ کسی وی ہور ذات نوں ماچھیاں نال بطور ماہی گیر یعنی مچھلیاں پھڑن نال منسلک ہون دی اجازت، لیکن اوہ انہاں وچ شادیاں نہیں کر سکدا، ازدواجی زندگی نال منسلک نہیں ہو سکدا۔ ایہہ قوم نکی عمر چ ہی لڑکیاں تے لڑکیاں دی شادی کر چھڈدے نیں، لیکن ضرورت پاؤن تے بالغ ہون توں بعد وی شادی کرن دی اجازت ہے۔ ریاست بہاولپور وچ ماچھیاں نوں تکرانی وی آہدے نیں تے سندھی زبان چ تکرانی دا مطلب ہے پہاڑ۔ ایہہ ریاست دے جنوب وچ اک الگ تھلگ علاقے فتح پور ماچھگان تک ہی محدود نیں۔ اوہ خود نوں سلجوگیاں دی شاخ وی دسدے نیں تے اوہ حلب توں کربلا آئے تے حضرت امام حسین علیہ السلام دی شہادت دے موقع تے اتھے ہی آباد ہن۔ انہاں دا ایہہ وی دعویٰ ہے کہ حضرت امام حسین دی شہادت توں بعد ایہہ انہاں دے پیروکار بن گئے۔ اوہ جنوب فارس توں ہوندے افغانستان، افغانستان توں ہوندے ہوئے کربلا، کربلا توں ہوندے ہوئے کیچ توں مکران آئے تے بعد کجھ وقت تک بیلہ جھیل دے قلات وچ کڈھیا۔ آخر کار 18ویں صدی دے وچ انہاں نے شکارپور دی جنگ وچ داؤد دے پوتریاں دے خلاف کلہوڑاں دا ساتھ دتا تے وت موسیٰ خان ماچھی نے ضلع جیکب آباد دے وچ مسووال دی بنیاد رکھی۔ گجرات وچ خواص پور دے ماچھی آہدے نیں کہ انہاں خواص خان دے ہتھ اتے اسلام قبول کیتا تے شہنشاہ شیر شاہ دے بیٹے دی نسبت اسلام شاہی یا سلیم شاہی وی اکھوائے۔ اوہ خواص پور وچ سرا دے پوٹھوہارے وی رہے سن۔ ابتدا دے وچ ماچھی قوم اپنے جاتکاں یا بچیاں نوں زیادہ تعلیم حاصل کرن توں وی روکدے سن یا انہاں نوں اجازت نہ دیندے۔ لیکن وقت دے نال نال ماچھیاں اپنی ریتی رواج چینج کیتے تے اج ماچھیاں چ وڈے وڈے لوک وڈے وڈے عہدیاں تے فائز ہن۔ تے نال ہی ماچھیاں دے جیہڑے لوک ہن، ایہہ ہور وی کافی پیشے ناں اپنا لئے، انہاں پیشیاں نال منسلک ہو گئے۔ تسی کمنٹ وچ مینوں لازمی دسنا کہ تہانوں ویڈیو کیسی لگی، تے نال نال تسی ایہہ دسنا کہ میں معلومات صحیح دتی یا نہیں دتی۔ اپنا فیڈ بیک لازمی دینا، بالکل لازمی دسنا۔ سمجھ آ گئی ہے؟ تے ویڈیو نوں لائک کریا، چینل نوں سبسکرائب لازمی کریا، گھنٹے دے بٹن نوں ضرور دباویا۔ ملدے ہاں انشاءاللہ نویں ویڈیو نال۔ رب راکھا۔